ये तो हो गया काम। हाँ Thank you.
Thank you.
بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. یا میرے پاک پروردگار جی میں دعا پڑھی اپنے سونے حبیب دے صدقے اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما یا میرے مالک واسطے 124000 پیغمبر دا واسطے آل نبی اولاد علی دا واسطے تمام انبیاء غوث افضال دا جنہاں بھائیاں بزرگاں دے روحاں لئی دعا منگ کے انہاں بھائیاں بزرگاں دے روحاں نوں جنت الفردوس وچ اعلی مقام عطا فرما یا میرے مالک واسطے پنجتر پاک 12 امام 14 معصومین دا واسطے تمام شہیداں نے کربلا دا سانو سب نو آپس دے وچ اتفاق محبت اور اتحاد دے نال رہن دی توفیق عطا فرما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى اله وصحبه بارك وسلم امين ثم امين جی دابک پھر سنان گے کہ تیری جھوٹی محبت تو رج بج گئی ہے تیرے مٹھڑے بلانے دی کوئی لوڑ نہ تیری جھوٹی محبت تو رج بج گئی ہے تیرے مٹھڑے بلانے دی کوئی لوڑ نہیں جگ تے اللہ سوا کوئی کسے دا وی نہیں تیرے وقتی سہارے دی کوئی لوڑ نہیں اپنی کلی تو ورا تیرے کئی اونچے محل تیرے اونچے چپارے دی کوئی لوڑ نہیں سنگیا ہن میں اپنا سنگی آپ ہاں مینوں سنگ ادارے دی کوئی لوڑ نہیں جد کوئی نہ کسے تے بھروسہ کرے کر کے اعلان دنیا نو دسدا پیا درد کوئی نہ کسے تے بھروسہ کرے کر کے اعلان دنیا نو دسدا پیا تیرے جے بے ضمیرے تو جن چھٹ گئی مینو اللہ وسائے نہ رسدا پیا ہر پھال دی گل جتھے آ جاوی تو سمرا ہی ٹورنا تے ہر میرے پاسے ہر پھال دی گل جتھے آ جاوی اوتھے حق پہ بھی قبضے جمانے پاندے میری اور منزل دنیا اور دسدی نال علم دے وی کرتب تے کھانے پیندے کالا ناگ دی رستہ ڈک لوی مندری بن کے وی منتر چلانے پیندے دل جو موت دا خوف کڈ کے چوری شباز جی ماں پتر سپاں دے وی ہتھاں دے چانے پیندے رتن دی پئی اے حوصلہ کر اجے چیتر چڑھنے آسان لگ رہے نے روپن دی پئی ہے حوصلہ کر اجے چیتر چڑھنا ہے سنگ لگنا اجن چلی ہوا خوشبختی دی وقت اد سمان پتنگ لگنا تے پتا دن وی چاری شبا جیمن ڈنگ بدل دیا اجے تھوڑے جے ڈنگ لگنا اوناں رنگ بازا تینوں ڈھونڈ کے ملنا ہے جدوں تینوں وی اللہ پار دراں لگ جائے جی بابر اڑیسا ماجرا 2000 روپے مبارکباد بھیا بہترین اناؤنسمنٹ کرن دے حوصلہ ہوئے جی بہت مہربانی جو توڑے سامنے لگی نہ بے آئے دے کھڑوے سربراہ بانی آجی چودھری نادیر احمد مرحوم ڈیرا جوڑا ضلع گجرات والے دی انہاں دی جوگ نے دسا منٹ 2023 دی اک نویں تاریخ 213 ماشاءاللہ جی ٹیم اپنا بہت ساری مبارکباد دینا